السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب ارحمهما كما ربياني صغيرا اما بعد فاعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم
من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ قال النبي صلى الله عليه وسلم أدبوا أولادكم سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے۔ اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس ترین کتاب دا 28واں پارا، پارے دا رکوع 19واں، سورت دا نام التحریم، سورت دا رکوع پہلا۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا۔
صاحبوں، بزرگوں، میرے ہم سفر، ہم اثر نوجوان ویرو، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، جس طرح کے گزشتہ تو پیوستہ دو خطبات جمعہ دے اندر میں بڑے اختصار نال اولاد دے حق کی نے اور اولاد دیاں ساڈے تے کی ذمہ داریاں نے بڑے اختصار نال میں تواڈے گوش گزار کر چکے ہاں، اور اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر بھی میں اس تسلسل نو جاری رکھ دیاں، اگلیاں چند باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ اولاد اللہ ذوالجلال عطا فرما دیندے نے، کدی غور کرو تے گل سمجھ وچ آ جائے۔ جیڑا ایک رویہ اسی اپنا لیا ہے نا، بیٹیاں ہون بیٹے ہون اللہ اولاد عطا کر رہے ہیں، لیکن انہاں دے حق دی پرواہ کوئی نہیں، اولاد دی تربیت دی پرواہ کوئی نہیں۔ اگر یہی کام کرنا ہے نا کہ اولاد کا حق انہوں نہیں دینا، اولاد دی تربیت نہیں کرنی، پھر انصاف نال جواب دے آجے کہ جانور اور انسان دے وچ کوئی فرق رہندا، اور بولو اگر حق نہیں دینا تربیت نہیں کرنی، جانور دے اندر اور انسان دے اندر کوئی فرق رہ جاندہ نہیں رہندا۔ جانور ہے نا، بھیڈاں بکریاں اور کتیاں اولاد ہے وے، لیکن انہاں دی تربیت جانور نہیں کرتا، اور انسان تینوں تے عرش والے نے اشرف المخلوقات بنا دیتا ہے، اور تیرے بارے عرش والے نے اعلان فرمایا ہے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، اور بندے میں تینوں سب تو بہتر بنایا ہے۔ اور قرآن دا دوسرا مقام عرش والے نے اعلان کیتا خلقت بیدی، اور میرے بندے میں تینوں اپنے قدرت والے ہاتھ نال بنایا ہے۔ انسان تیری اینی عظمت ہوئے، اور میں بڑی معذرت دے نال او ماں باپ او ماپے جنہاں نے اپنی اولاد دے حق نہیں دیتے، اولاد دے حقوق غصب کر لینے، میں انہاں دی خدمت دے اندر عرض کرنا چاہنا
اولاد دی تربیت نہیں کی سمجھ دے ہو کہ اسی اولاد دا حق مار کے کھا جائیے، اولاد دا حق نہ دئیے، اولاد دی تربیت نہ کریے؟ آؤ اسی وجہ تو عرش والے نے اعلان فرما دیتا ہے، آواز آندی ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ۔ ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لو۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، ایمان والےو تانوں اللہ ذوالجلال نے مخاطب کر کے اعلان فرمایا ہے، اور ایمان والےو، ایمان دا دعویٰ کرنے والےو، کو انفسکم، اپنے آپ نو بچا لو، وَأَهْلِيكُمْ، اپنے اہل و عیال نو بھی بچا لو۔ کی مطلب ہے؟ کو انفسکم، اپنی جاناں نو بھی بچاؤ، وَأَهْلِيكُمْ نارا، اپنے بیوی بچیاں نو بھی جہنم دے اگ دے کولو بچا لو، وقودها الناس والحجارہ، او جہنم جدا ایندھن لوگ تے پتھر نے، اور جدا بالن لوگ تے پتھر نے، اور جس جہنم دا پٹرول جڑا ہے انسان تے پتھر نے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَأَهْلِيكُمْ نَارًا وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، تے او جہنم جڑی ہے کس انداز دے اندر؟ اللہ فرماندے نے علیہا ملائکۃ غلاظ شداد، اور دنیا دے لوگو اس جہنم دے اتے میں جڑے پہرے دار کھڑے کر دیتے نے، اس جہنم دے اندر میں جڑے سیکورٹی گارڈ کھڑے کر دیتے نے، اس جہنم دے میں جڑی سپیشل برانچ بنا دیتی ہے، او کنے دیئے؟ علیہا ملائکۃ علیہا ملائکۃ، اس جہنم تے او فرشتے کھڑے نے، غلاظ بڑے غصے دے اندر، شداد بڑی شدت دے اندر، تے کی نے لا یعصون اللہ ما امرہم، اللہ ذوالجلال نے انہاں نو جیڑا حکم دے دیتا ہے، لا یعصون اللہ ما امرہم، اللہ نے جیڑا حکم دے دیتا ہے نافرمانی نہیں کر دے، تے کرن گے کی؟ وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ، جو اللہ نے حکم دے دینا انہوں نے او کر کے وخا دینا۔ انسان اپنی قسمت دے بارے غور کر، اج اولاد دا حق نہیں دتا جاندا، تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے، اور دنیا جہان دے او لوگو، اے تے قرآن ہے نا، آؤ میرے آقا علیہ السلام دا فرمان بھی نوٹ کر لو۔ جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا،
آقا فرماندے نے ادبو اولادکم، ادبو اولادکم، ادبو اولادکم۔ اور دنیا جہان دیو باسیو، اسی کی سوچے ہے؟ اولاد اللہ نے عطا کر دیتی تے اولاد دی تربیت ماں باپ نہیں کردے۔ ماں باپ دے سین دے اندر کی ہے کہ گھر دے اندر تربیت دی ضرورت کوئی نہیں، سکول اندر جائے گا اوتھے تربیت حاصل کرے گا، سکول وچ جائے گا اوتھے اینو شعور آئے گا، سکول اندر جائے گا انگلش میڈیم دے اندر، اردو میڈیم دے اندر، سکول اندر جائے گا اوتھے نو وڈے چھوٹے دی پہچان ہوئے گی، سکول اندر جائے گا رشتے داراں دی پہچان ہوئے گی۔ اے میری تہاڈی سوچ ہے تے سکول اندر کی ہے؟ آئے بڑے افسوس دے نال میں کہ بات کرنا چاہنا، ایجوکیٹر سکول دے اندر، ایجوکیٹر کالج دے اندر جیڑی تربیت دیتی جا رہی کدی غور کیتا ہے؟ جتھے بڑی بڑی مہنگی فیس بھر کے اسی اپنے بچیاں نو داخل کروانے ہیں، ماپیو کدی آپ ہی غور کرو۔ اور جیڑے سکول دے جیڑے کالج دے نصاب دے اندر ہے میرے مصطفیٰ دی توہین کر کے انہاں بچیاں نو پڑھایا جائے تے کل نو تسی توقع کرو یہ اولاد ساڈی عزت کرے گی؟ یہ کدی نہیں ہو سکتا۔ تسی اپنی اولاد دا حق آپ مارے ہے۔ ایجوکیٹر کالج سکول دے اندر نصاب دے اندر سوال کیتے جاندے نے، سوال کیے نعوذ باللہ معاذ اللہ علی اعوذ باللہ نقل کفر، کفر نباشد، اوتھے لکھے ہے کہ جواب دیو۔ ایک سوال ہوندا ہے نا، دو آپشن دتیاں جاندیاں نے۔ سوال کیے کہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گندے کپڑے پہنتے تھے، اگے بریکٹ چ غلط یا درست؟ ساڈی اینی غیرت مر گئی ہے۔ اور بڑے خوش ہو کے ماپے بھیجتے ہیں، کدی پتہ نہیں کیتا انہاں دیاں کرتوتاں کی نے؟ کیا انہاں الفاظ دے اندر میرے مصطفیٰ دی توہین نہیں؟ بولو۔ گھروں پیسے بھی دیندے ہو، میرے مصطفیٰ دی توہین بھی کرواندے ہو۔ ہزاروں روپے مہینے دیاں فیساں ادا کردے ہو تے اپنی اولاد نو میرے مصطفیٰ دے گستاخ بناندے ہو۔ میرے آقا فرماندے نے ادبوا اولادکم، اپنی اولاد نو ادب سکھاؤ۔ اور کمائی کر کے فیساں کالج دیاں بھر کے اے تعلیم دے رہے ہو اپنی اولاد نو، اے ادب سکھایا جا رہا ہے اولاد نو۔ اور ماں باپ یہ سکول دے اندر پڑھ لین گے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ابو داؤد دی روایت، حاکم سنن حاکم دے اندر روایت موجود ہے، میرے آقا علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے کی فرمایا ہے۔ او ماپے او تسی غور کر لو، اللہ نے جنہاں نو اولاداں عطا کیتیاں نے کیا او ماپے اپنی اولاد دے حق ادا کردے نے کہ نہیں؟ اولاد اللہ نے عطا کر دیتی ہے، پر میرے آقا نے کی فرمایا ہے؟ آقا فرماندے نے مرو اولادکم بالصلاۃ، کہہ دو سبحان اللہ، مرو اولادکم بالصلاۃ وہم ابناء 7 سنین،
واضربوہم علیہا وہم ابناء 10 وفرقوا بینہم فی المضاجع۔ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے نے اوے ماپیو اپنی اولاد دے حق ادا کرو، اپنی اولاد دی تربیت کرو۔ میرے آقا فرماندے نے مرو اولادکم بالصلاۃ، اپنی اولاد نو نماز دا حکم دیو، نماز دا حکم دیو، نماز دا حکم دیو۔ اور میرے آقا فرماندے نے وَهُمْ أَبْنَاءِ 7 سنین، جس وقت تہاڈی اولاد، تہاڈے بیٹے تے تہاڈیاں بیٹیاں 7 سال دی عمر نو پہنچ جان، میرے آقا فرماندے نے مرو اولادکم بالصلاۃ، جس وقت بیٹے تے بیٹیاں 7 سال دی عمر نو پہنچ جان تے میرے آقا فرماندے نے انہاں نو کیڑا حکم دینا ہے؟ بولو، نماز دا۔ اور اسی رات دی تاریکی دے اندر کدی گریبان دے بٹن کھول کے جھاتی مار کے ویکھیے تے صحیح، اسی کدی اپنی اولاد نو حکم دیتا ہے؟ بولو، مجموعی طور تے کدی کسے نے اپنی اولاد نو نماز دا کیا؟ یہ ضرور کیا جاندا ہے پتر تے 5000 روپیہ میں اکیڈمی دی فیس دینا، 1 منٹ بھی لیٹ نہیں ہونا، اذاناں ہو رہی نے، دن گزر رہے نے، اس باپ نے، اس ماں نے کدی اپنی اولاد نو نماز دا حکم ہی نہیں دیتا۔ یہ اولاد دے حق ادا کر رہے ہیں کہ اولاد دے حق مار رہے ہیں؟ آقا فرماندے نے مرو اولادکم بالصلاۃ وہم ابناء 7 سنین، جس وقت بیٹیاں بیٹے کنی عمر، اب بولو کنی عمر، 7 ایئر، 7 سال دا، جس وقت بیٹا اور بیٹی 7 سال دے ہو جان، میرے آقا فرماندے نے انہاں نو نماز دا حکم دیو۔ کا دا حکم؟ نماز دا حکم دیو۔ تے میرے آقا نے اگے کی فرمایا ہے وَضْرِبُوهُمْ عَلَيْهَا وَهُمْ أَبْنَاءِ 10، تے جس وقت تواڈے بیٹے تے تواڈیاں بیٹیاں دی عمر 10 سال دی ہو جائے، 10 ایئر، 10 سال انہاں دی عمر ہوئے، اگر نماز نہیں پڑھ دے، آقا فرماندے نے وَضْرِبُوهُمْ، انہاں نو مار کے سختی کر کے نماز پڑھاؤ۔ کیڑے ماں باپ نے جڑے کام کرتے ہے نہیں کوئی ایسے ماپے؟ پاپا جی، ماما جی، ڈیڈی جی، ڈیڈ جی کہلانا بڑا سوکھا، اس اولاد دا حق ادا کرنا بڑا اوکھا۔ یہ فرض ہے ماں باپ تے، 7 سال دا بچہ ہو جائے وہ نماز دا حکم دیو، 10 سال عمر ہوئے سختی کر کے مار کے انہوں نے نماز پڑھائی جائے۔ کیا اسی یہ کام کرنے ہیں؟ اسی اپنی اولاد دا حق ادا کرنے ہیں؟ اور اس تو اگلا ایک حق جڑا اس وقت میرے تیرے معاشرے دے اندر برائی دی ابتدا بن چکے ہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، پھر کہہ دیو پچھلا جمعہ نہیں پڑھایا تو انہیں ٹھلے ہو گئے ہو، خیر محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے وَفَرِّقُوا بَيْنَهُمْ فِي الْمَضَاجِعِ، میرے آقا علیہ السلام نے فرمایا کہ 10 سال دی عمر دے اندر، کنی عمر؟ اب بولو کنی عمر؟ آقا فرماندے نے جس وقت بیٹے دی بیٹی دی
عمر 10 سال ہو جائے میرے آقا فرماندے نے انہاں دے بسترے وکھرے کر دیو. بیٹا 10 سال دا ہے, بیٹی 10 سال دی ہے. آقا فرماندے نے اپنے بیٹے تے بیٹیاں دے بستر الگ کر دیو. کیوں جی اسی کدی سوچیا؟ اے سب تو بڑی برائی دی ابتدا اسی خود کرنے اپنے گھر دے اندر. اولاد بیٹے بیٹیاں موبائل ٹچ لا کے دیتے نے, اور رضائی دے اندر کمبل دے اندر, اور اللہ ذل جلال دی قسم ہے میں اور لوگ بھی دیکھے بعد وچ روندے نے, اکھاں تے ہاتھ رکھ رکھ کے روندے نے. کی ہویا؟ سکے بھرا نے سکی بہن دے نال برائی کر لئی. اس ظلم دا آغاز کرنے والا کون ہے؟ ماں تے باپ ہے. کون ہے؟ اب بولو کون ہے؟ جنہاں نے میرے آقا دے فرمان نو نہیں منیا. آقا فرماندے نے 10 سال دی عمر دے اندر انہاں دے بسترے الگ کر دیو. اسی نہ کیتے, برائی کر کے بدنامی ساڈا حصہ بن گیا. حضرات اسی اپنی اولاد دا اے بھی حق ادا کر دے نہیں. ایک اور روایت طبرانی دے اندر موجود ہے, اور حضرت علی المرتضی پھر کہہ دیو رضی اللہ تعالی عنہ. اور ویسے نا جنہاں نو حضرت علی رضی اللہ تعالی عنہ نال صحابہ نال دشمنی ہے وہ بے شک رضی اللہ تعالی عنہ نہ آکھیا کرو, اور جنہاں نو میرے آقا نال دشمنی ہے بے شک درود نہ پڑھیا کرو. ایڈے ترلے کرن دی کیڑی ضرورت ہے تہاڈی؟ کیا کلمہ مصطفیٰ دا نہیں پڑھیا؟ محمد صلی اللہ علیہ وسلم. یارو اسی کنے دے امتی ہاں؟ ترلے تہاڈے کریے کہ تہاڈے نبی دا نام آیا درود پڑھ لو, اور کیڑا منہ لے کے قیامت کے دن میرے مصطفیٰ دے سامنے جاؤ گے؟ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آقا فرماندے نے ادبو اولادکم علی ثلاث خصال. میرے آقا فرماندے نے اپنی اولاد نو ادب سکھاؤ. کی کرنا ہے؟ اپنی اولاد نو ادب سکھاؤ. ادب کیے علی ثلاث خصال, 3 خصلتاں تے 3 موقع 3 پوائنٹ ایسے نے اپنی اولاد نو انہاں دا ادب سکھا دیو. جگاں دے پیر علیہ السلام فرماندے نے حب نبیکم صلی اللہ علیہ وسلم. ہن پتہ لگدا جے پیا. آقا فرماندے نے حب نبیکم, اپنے نبی دی محبت انہاں نو سکھاؤ. صلی اللہ اے جے نبی دی محبت کہ اسی نبی دی محبت دے اندر آپ درود پڑھنا گوارا نہیں کرتے, اولاد نو اسی نبی دی محبت کی سکھاواں گے؟ آقا فرماندے نے حب نبیکم صلی اللہ علیہ وسلم, نبی دی محبت انہاں نو سکھاؤ. کی کرنا ہے؟ بولو. نبی دی محبت انہاں نو سکھاؤ. تے دوسرا پوائنٹ آمنہ دلال علیہ السلام فرماندے نے وحب آل بیتہ, میرے اہل بیت دی محبت انہاں نو سکھاؤ. صلی اللہ علیہ وسلم. اور تیسرا میرے آقا فرماندے نے تیسرا پوائنٹ جیڑا ہے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا وَتِلَاوَةُ الْقُرْآنِ,
آقا فرماندے نے اپنی اولاد نو قرآن دی تلاوت سکھا دیو تے نال میرے آقا فرماندے نے فإن حملۃ القرآن فی ظل عرش اللہ یوم لا ظل الا ظل ما انبیائی میرے آقا فرماندے نے تیسرا پوائنٹ جڑا اپنی اولاد نو قرآن سکھایا کرو اپنی اولاد نو قرآن دی تعلیم دیو تے میرے آقا فرماندے نے فإن حملۃ القرآن تے جڑے بندے اپنی اولاد نو قرآن دی تعلیم دے دیندے نے جڑے قرآن دیاں تلاوتاں کردے نے میرے آقا فرماندے نے فی ظل عرش اللہ اور قرآن دی تلاوت کرنے والے بندے کل قیامت دے دن اللہ ذوالجلال دے عرش دے سائے تلے ہوں گے اور او دن کیسا ہوئے گا میرے آقا فرماندے نے یوم لا ظل الا ظل اور لوگو کل قیامت دے دن میدان محشر دے اندر کوئی سایہ نہیں ہوئے گا کوئی بھی سایہ نہیں ہوئے گا یوم لا ظل الا ظل اس دن اللہ دے عرش دے سائے دے بغیر کوئی سایہ نہیں ہوئے گا تے میرے آقا فرماندے نے ما انبیائی اور جڑے اپنی اولاد نو ادب سکھا دیندے نے میرے نبی دی محبت انہاں دے دلاں دے اندر بٹھا دیندے نے میرے آقا علیہ السلام دے اہل بیت دی محبت انہاں دے دلاں دے اندر بٹھا دیندے نے میرے آقا نے فرمایا اور جڑے اپنی اولاد نو قرآن دی تعلیم دیندے نے اپنی اولاد نو قرآن سکھا دیندے نے اپنی اولاد نو قرآن دے حافظ بنا دیندے نے اپنی اولاد نو قرآن دے دائی بنا دیندے نے اپنی اولاد نو قرآن دی تعلیم دے رہنے اپنی اولاد نو اے دین دی تعلیم دے دیندے نے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا وَإِنَّ حَمْلَةُ الْقُرْآنِ اور جڑا قرآن والا ہوئے گا اور جڑا قرآن دی تعلیم والا ہوئے گا اور جن نے اپنی زندگی اس قرآن دے مطابق گزاری ہوئے گی قرآن دی تلاوت کر رہے آئے رات پہ گئی ہے سارے سو گئے نے اے بچہ قرآن دیاں تلاوتاں کر رہے آئے ماں باپ سو گئے نے بیٹا قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں فجر دا وقت ہے ماں باپ نو اٹھا لیا جاندا ہے بیٹا قرآن دی تلاوت کردا ہے ظہر دا وقت ہے بیٹا قرآن دی تلاوت کردا ہے عصر دا وقت ہے بیٹا قرآن دی تلاوت کر رہے آئے مغرب دا وقت ہے بیٹا قرآن دی تلاوتاں کر رہے آئے عشاء دا وقت ہے بیٹا نمازاں بھی پڑھدا ہے تے قرآن دی تلاوتاں بھی کر رہے آئے او بیٹے ہو بچے ہو گل سن لو جیڑی گل اگر تواڈے ماں باپ اج تک تانوں نہیں دس سکے اور جیڑی گل جیڑی بات تواڈیاں ماواں تانوں نہیں دس سکیاں نہیں بیٹے ہو گل دھیان نال سن لیا جے آؤ نا جیڑی غلطی تواڈے ماں باپ کر چکے نے جیڑے رستے تے تواڈے ماں باپ نہیں چلا سکے آؤ میں ایک رستہ دے دیواں ایک پوائنٹ دے دیواں ایک میں نشاندہی کر دیواں آؤ بیٹے ہو قرآن دی تلاوت نو لازم کر لو اج تو قرآن دی تلاوت کرنی شروع کر
کردے ہو چلدیاں پھردیاں قرآن دی تلاوت کریا کرو چلدیاں پھردیاں رات گزردی ہے تے قرآن اندر گزرے سفر گزردے تے قرآن دی تلاوت اندر گزرے میرے آقا علیہ السلام نے جو پیغام دے دیتا ہے اج میں او پیغام تواڈے تک پہنچانا چاہنا میرے آقا فرماندے نے فإن حملۃ القرآن اور جڑا قرآن والا ہوئے گا اور جڑا قرآن دی تلاوت کرنے والا ہوئے گا میرے آقا فرماندے نے فی ظل عرش اللہ کل قیامت دے دن اے زمین نو تانبے دا بنا دیتا جائے گا اس دن کوئی سایہ نہیں ہوئے گا تے میرے آقا فرماندے نے اے جڑے قرآن پڑھن والے نے انہاں نو اللہ ذل جلال اپنے عرش دا سایہ عطا کر دیں گے اور بیٹے آؤ گائیڈ لائن میں تانوں دے دیواں ہو سکدا اے تواڈے ماپے غلطی دے اندر یا لا علمی دے اندر تانوں قرآن پاسے قرآن دے نال نہیں جوڑ سکے آؤ قرآن نال جڑ جاؤ ایک فائدہ اللہ قیامت دے دن اپنے عرش دا سایہ نصیب فرمائیں گے اللہ سانو سارے نو نصیب فرما دے اور اس تو اگلی بڑی بات میرے آقا فرماندے نے عرش دا سایہ جنوں مل گیا او دے جا خوش نصیب کوئی ہو سکدا اب بولو اور جنوں قیامت دے دن رب دے عرش دا سایہ مل گیا او دے تو بڑا خوش نصیب کوئی نہیں آؤ ایک اس تو بڑی خوش نصیبی اللہ ذل جلال دی قسم ہے میں جس وقت حدیث پڑھ رہا سا میری آنکھاں دے وچوں آنسو ڈگدے سی پے ایک تے خوشی نال خوشی دیاں آنسو عرشاں والے ربا ساڈے ماں باپ جنہاں نے جہالت دی زندگی گزاری اللہ لیکن تیرا سادہ ہاں بار شکر ہے تو سانو قرآن جیسی نعمت عطا فرما دیتی اللہ اس تو بڑی نعمت قرآن دی وجہ تو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا اور سادو کی دیو باسیو اردا گرد تو آن والے ہو ساتھیو آندے ہو نا میں فلاں ایم پی اے دے نال سفر کیتا میں فلاں ایم این اے دے نال سفر کیتا میں فلاں عالم دین نال سفر کیتا میرا تعلق فلاں خاندان دے نال ہے میرا تعلق فلاں خاندان دے نال ہے کوئی آندا میرا تعلق یزدانی شہید خاندان دے نال ہے بڑی عظمت دی بات ہے کوئی آندا میرا تعلق سید عبد الغنی شاہ رحمت اللہ علیہ دے خاندان دے نال ہے بڑی عظمت دی بات ہے کوئی آندا میرا تعلق علامہ ظہیر دے خاندان دے نال ہے بڑی عظمت دی بات ہے کوئی آندا میرا تعلق حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ دے خاندان دے نال ہے بڑی عظمت دی بات ہے کوئی آندا میرا تعلق شیخ القرآن دے خاندان دے نال ہے بڑی عظمت دی بات ہے کوئی آندا میرا تعلق سید داؤد غزنوی دے خاندان دے نال ہے بڑی عظمت دی بات ہے کوئی آندا میرا تعلق روپڑی خاندان دے نال ہے بڑی عظمت دی بات ہے پر اللہ ذل جلال دی قسم ہے آج میں تینوں سب تو بڑی عظمت دی گل دس دیواں میرے آقا فرماندے نے جیڑا بندہ اپنی اولاد نو ادب سکھا دیندا ہے اپنی اولاد دے دل دے اندر اپنے نبی دی محبت نو بٹھا دیندا ہے اور جیڑا بندہ میرے اہل بیت دی محبت جیڑی ہے اپنی اولاد دے دل دے اندر پیدا کر دیندا ہے
اور جیڑا بندہ اپنی اولاد نو قرآن والے رستے تے لا دیندا ہے میرے آقا فرماندے نے اور رستے قرآن والے تے اولاد چل جاندی ہے اللہ ذوالجلال انہاں نو اپنے عرش دا سایہ نصیب فرمان گے اور جس دن کوئی بھی سایہ نہیں ہوئے گا اور اگے میرے آقا فرماندے نے ما انبیائی اللہ اس دن انہاں بندیاں نو اپنے نبیاں دا ساتھ عطا کر دیں گے اے جی عظمت دی بات خاندان دینا تعلق اپنی جگہ تے لیکن کعبہ دے رب دی قسم ہے میں ساری کائنات دے خانداناں نو آمنہ دے لال دی جتی دی خاک دے ایک ذرے تو قربان کر دیا آقا فرماندے نے اللہ انبیاء دا ساتھ عطا کر دیں گے یارو بزرگوں کدی سوچے آجے اسی اپنی اولاد نو چلانا کیڑے رستے تے چلا کیڑے رستے تے دیتا ہے اور آؤ اس تو اگلی بات جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام کو ایک بندہ آیا تے آ کے پتہ کی آندا ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول اے بندہ آ گیا تے ہے میرے مصطفیٰ دا صحابی رضی اللہ تعالی عنہ اور ماں پیو کدی سوچیا جی اسی اولاد دے حق ایویں ہی ادا کرنے ہاں اسی کی کرنے ہاں بیٹیاں ہون بیٹے ہون ہے تے سارے ہی اولاد ہے نا لیکن انہاں دے وچوں ایک بیٹا ہوئے یا بیٹی ہوئے او دے نال پیار بہتا ہوندا ہے او دے نال پیار بہتا ہوندا ہے تے ساڈا طریقہ کی حال کی ہے اسی کی کرنے ہاں جدے نال پیار بہت ہے اسی ادھر ہی ہر شے ٹور دینے ہیں کیوں جی ایویں ہی ہے نا ساڈے اندر انصاف نہیں انصاف کیویں ہوئے گا اے اولاد دا حق ہے تے میرے آقا نے سب تو پہلے حق ادا کر کے وکھایا ہے صلی اللہ علیہ وسلم ایک بندہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر آیا ہے میرے مصطفیٰ دا صحابی رضی اللہ تعالی عنہ آیا میرے آقا دے کول تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آیا اپنے بیٹے نو لے کے آیا آ کے میرے آقا نو عرض کر دے آقا سونیا اللہ دے نبی جی اے میرا بیٹا ہے اور میں رات ایک تاریخ دی کتاب دے اندر پڑھ رہا سا میرے آقا دے ایک صحابی میرے آقا دے جانثار امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دے کول ایک بندہ انہاں دی خدمت دے اندر آ گیا تے جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام دے اس صحابی نے اپنے بیٹے نو نال لیا تے میرے آقا دے جانثار دی خدمت دے اندر آ گیا ہے تے باپ آپ آ کے شکوا کر رہے ہیں آندا امیر المومنین جی اے میرا بیٹا جیڑا ہے اے میرا حق نہیں ادا کردا میرا بیٹا میرا حق ادا نہیں کردا تے میرے فاروق نے رضی اللہ تعالی عنہ بیٹے نو بلایا فرماندے نے اوے بیٹے اے تیری شکایت تیرا باپ وقت دے حکمران دے سامنے کر رہے ہے تے کوئی جواب دے بیٹا کھڑا ہو گیا
22.5 लाख मुरब्बा मील दे हुक्मरान दी अदालत दे अंदर ए पाकिस्तान दा हदूद अरबा जिहड़ा है ना, ये 4 या 5 लाख मुरब्बा मील बनता है, और मेरे फारूक 22.5 लाख मुरब्बा मील दे हुक्मरान रजी अल्लाह ताला अन्हु। एडे बड़े हुक्मरान दे सामने बेटा खड़ा हो गया ते आंदा अमीरुल मोमिनीन जी, जेड़ा बाप मेरियां शिकायतां तुहाडे अगे कर रहा है, मेरे इस बाप नूं पुछो ते सही, मेरे इस बाप ने मेरे हक भी अदा कीते ने कि नहीं, मेरे बाप नूं पुछो ते सही। अमीरुल मोमिनीन जी, मेरे बाप ने जेड़ा मेरा नाम रखा है, ए नाम जानवरां वाला। अमीरुल मोमिनीन जी, पहला जुल्म मेरे बाप ने कीता है, मेरा नाम जानवरां वाला रखा है। दूसरा जुल्म मेरे ते कीता है कि मैनू किताबो सुन्नत दी तालीम नहीं दी। अमीरुल मोमिनीन जी, तीसरा जुल्म इन्हें मेरी मां ते कीता है। ते मैनू दसो ते सही, जेड़ा बंदा आप एडा जालिम होए, ओ औलाद कोलों खैर दी किवें तवक्को कर सकदा है। मेरे फारूक फरमांदे ने, और बेटे तेरा नाम की है? अपना नाम दस दे, जानवरां वाला नाम है। ते मेरे फारूक फरमांदे ने, और शिकायत करने वाले आ पहला हक की जेड़ा तू अपने बेटे दा अदा नहीं कीता, दूसरा हक जेड़ा अपनी औलाद नू तू अपने बेटे नू कुरान दी तालीम नहीं दिती। और मापिओ तुसी भी गौर कर लो। ते तीसरा हक जेड़ा मेरे फारूक ने दसिया ते आप फरमाते ने, और लोगो जेड़े मापे अपनी औलाद दा हक नहीं देंगे, ओ मापे अपनी औलाद कोलों खैर दी तवक्को नहीं कर सकेंगे। ए ते मेरे फारूक ने आ गल सुन लै, कुरान दा फैसला ही। अल्लाह फरमांदे ने, ए दिलू हुआ अकरबु लित्तक़वा। और लोगो अदल करया करो, इंसाफ करया करो। ए इंसाफ अल्लाह नू बड़ा पसंद है। इन्नल्लाह युहिब्बुल मुक़सितीन। और लोगो अल्लाह इंसाफ करने वाले पसंद करदा जे। आना गल सुन ले, हजरत नुमान बिन बशीर रजी अल्लाह ताला अन्हु बयान करते ने कि मेरी वालिदा अमरा बिनते रवाहा 1 साल तक मेरे वालिद हजरत बशीर बिन साद अंसारी रजी अल्लाह ताला अन्हु नू कहंदी रही, ए मेरे सरताज, ऐस मेरे बेटे नू कोई गुलामी दे दियो, इस मेरे बेटे नू कोई तोहफा ही दे दियो, कोई हदिया ही दे दियो, कोई चीज ही हिबा कर दियो। ते मेरे भाई, मेरे बरादर, मेरे हजरत नुमान फरमांदे ने कि मेरे अब्बू जी ने एक गुलाम जेड़ा मैनू हिबा कर दिता है। ते मेरी मां कहन लगी, ऐ जे ओ मावा, ऐ जे ओ बाप जिन्हां दे दिलां दे अंदर अल्लाह दा खौफ है, अल्लाह दा डर है। हजरत नुमान फरमांदे ने कि मेरी मां कहन लगी, आंदी है मेरे सरताज, ला अर्जा हत्ता तु शहीदा रसूल अल्लाह।
میری ماں کہن لگی اے میرے سرتاج میں اونی دیر تک جڑا تسی میرے بیٹے نو غلام ہبا کر دیتا ہے میں اونی دیر تک تواڈے تے راضی نہیں ہو سکاں گی میں اونی دیر تک راضی نہیں ہوواں گی حتی تشہد رسول اللہ اور جنی دیر تک اے جڑا ہبا کیتا جے اے دے اتے آمنہ دے لال نو گواہ نہ بنا دیتا جائے۔ حضرت نعمان بن بشیر فرماندے نے کہ میرے ابو جی مینوں لے کے تے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پہنچے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کل اے ساری بات رکھی۔ میرے آقا فرماتے نے یا بشیر اعلی کا والد سوا ھذا اے میرے پروانے بشیر میری گل سن لے تے جواب دے دے مینوں دس تے صحیح ایس بیٹے دے علاوہ اور بھی تیری اولاد ہے وے کہ نہیں؟ حضرت بشیر آندے نے سونیا محبوبہ اس بیٹے دے علاوہ بھی میری اولاد ہے تے میرے آقا فرماندے نے اے پیارے پروانے اے میرے صحابی گل سن لے کیا تو ایس بیٹے دے علاوہ جیڑی باقی اولاد ہے انہاں نو بھی ایک ایک غلام ہبا کیتا ہے۔ حضرت بشیر بن سعد انصاری رضی اللہ تعالی عنہ کہنے لگے اللہ دے نبی جی نہیں میں اس کلے بیٹے نو اے غلام ہبا کر دیتا ہے تے میرے بھائی میرے برادر آؤ نا میرے آقا دا فرمان سن لو۔ میرے آقا علیہ السلام نے کی فرمایا ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے فلا تشہدنی لی اذن فانی لا اشہد علی جور فی البر سواء قال بلا قال فلا اذن۔ میرے آقا فرماندے نے اے بشیر بن سعد میری گل سن لے اور جنی دیر تک تو اپنے سارے بیٹے تے بیٹیاں نو ایک ایک غلام ہبا نہیں کرے گا میں محمد دا گواہ نہیں بن سکاں گا۔ اے جے انصاف اولاد دا حق ہے جے تے جڑے ماپے آخری بات سن لو جڑے ماپے اپنی اولاد دے حق ادا کردے نے او اولاد بھی قسمتاں والی او ماپے بھی بڑیاں عظمتاں والے۔ تسی آکھو گے دلیل کیے آ ویکھ لے ایک بیٹا گھر دے اندر مہمان آئے نے اینو آدھے تربیت اج کل حال ساڈا کی ہے ماں او بھی اولاد نو گالاں کڈ دی باپ او بھی اولاد نو کی کردا ماں او بھی بددعاواں باپ او بھی بددعاواں تے پھر اے میاں بیوی شکوے شکایتاں انبار لے کے ٹر جاندے نے کی کریے اولاد آکھے ہی نہیں لگدی اولاد آکھے ہی نہیں لگدی اولاد نے تواڈے آکھے کی لگنا ہے تسی انہاں واسطے کیتا کی سوائے گالیاں دے بددعاواں دے تسی انہاں واسطے ہور کی کیتا ہے؟ اور ماپیو ہاتھ جوڑ کے تواڈے اگے درخواست کرنا تانوں کی پتہ ہے جس وقت تسی بددعا دیو او وقت قبولیت دا ہوئے او وقت کیڑا ہوئے ایس کتاب دے اتارن والا رب گواہ دے میں ایک منظر ویکھے ہے میں آپ دیکھے ہے بڑے قریب تو دیکھے ہے بیٹا اور بہو اے دوویں تنگ کردے نے ماں نو کنوں ماں نو ایک دن نا ماں نے اس طرح جھولی چک لئی جھولی چک کے ماں دیے پتر نو اور تو میری ایک بیٹی تے ظلم کرنا ہے جا اللہ تینو 7 بیٹیاں دے تے انہاں کولوں پاویں
ماں نے بد دعا کی تھی. کعبہ دے رب دی قسم جے اللہ نے 7 ہی بیٹیاں دیتی ہیں. اور جو حال ہو رہا ہے وہ میں بیان نہیں کر سکتا. جو ظلم اپنی ماں دے گھر دے اندر ماں تے کرتا رہا ہے، بہن تے کرتا رہا ہے، اج بیٹیاں دے کول پا رہا ہے. ماپیو بد دعا کرن تو پہلے سوچیا کرو. بد دعا کرن تو پہلے سوچیا کرو. کدی بد دعا اس طرح دی بھی کر دیا کرو. بد دعا ہی سمجھ لو، غصہ آ جاندہ ہے نا. تے آ ویکھو گھر دے اندر مہمان آئے تے مہماناں دے سامنے کھانا لگا دیتا گیا تے بیٹا آیا. بیٹے نے آ کے تھوڑی جی مٹی چک کے تے اس کھانے دے اوتے سٹ دیتی. بچہ سی نا، کھیلدا سی پیا تے بچے نو اس چیز دا شعور نہیں سی. تے ماں نو پتہ لگا، ماں نے ہاتھ چک لے کدے اگے؟ اللہ دے اگے. ماں نو پتہ لگا میرے بیٹے نے کھانا خراب کر دیتا ہے، مہماناں دے سامنے ساڈی بے عزتی ہوئے گی. لیکن اس ماں تو قربان جاواں، اس ماں نے ہاتھ چک لے، غصے دے اندر ہی ہاتھ چک لے تے ماں دی اے بیٹے جا تو اج جنہ پریشان کر دیتا ہے، اج تو جنہ مینوں اپنی ماں نو پریشان کیتا ہے، اپنے باپ نو پریشان کیتا ہے، اے میرے بیٹے مہماناں دے سامنے ساڈی توہین ہوئی ہے، مہماناں دے سامنے ساڈی بے عزتی ہو گئی ہے. اے میرے بیٹے جا میں دعا کرنی ہاں اللہ تینوں بیت اللہ دا امام بنا دے وے. تے غصہ آیا، ماں دے الفاظ نکل گئے، اللہ دے عرش تے پہنچ گئے. اللہ ذوالجلال دی قسم دے او جیڑی ماں نے دعا کی تھی، اور جیڑی ماں نے غصے دے اندر دعا کی تھی، اللہ نے انہوں شرف قبولیت نال نواز دیتا ہے. اللہ نے اس بیٹے نو بیت اللہ دا امام بنا چھڑیا ہے. اور امام کون؟ اے بات اے واقعہ میں خود بیٹھ کے، اور جڑا اس وقت بچہ سی او دی زبان دے وچوں انہاں کناں نال بیت اللہ وچ بہ کے سنے. اور بیٹا کون ہے؟ شیخ عبد الرحمان السدیس. اور ماں پیو بد دعاواں نہ دیا کرو، اپنی اولاداں نو گالیاں نہ دیا کرو، انہاں نو مندا نہ بولیا کرو، انہاں واسطے دعاواں کریا کرو. اور تسی دعا کرو گے تانوں کی پتا جے تہاڈی دعا دی وجہ تو اللہ تہاڈی اولاد نو عظمتاں عطا کر دے وے، اللہ تہاڈی اولاد نو عزت والا بنا دے وے. اور جس وقت معاشرے دے اندر تہاڈی اولاد دی عزت ہوئے گی، تہاڈی اولاد دا ادب احترام ہوئے گا، تے بڈھے باپے کہیں گے یار اے عالم دین آیا ہے، اے قرآن دا قاری آیا ہے، اے قرآن دا حافظ آیا ہے، اور یارو اے دی ماں کنی خوش نصیب ہے، اے دا باپ کنا خوش نصیب ہے. انہاں واسطے دعا تسی کرو، عزتاں اللہ تہانوں بھی دنیا دے اندر عطا کر دیں گے. اور قرآن اعلان کرتا ہے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارۃ علیہا ملائکۃ
غلاظ شداد لا يعصون الله ما امرهم ويفعلون ما يؤمرون۔ اے اولاد دا حق ہے، اولاد نو بد دعاواں نہ دیو، اولاد نو گالیاں نہ دیو۔ گالیاں دیو گے اولاد دے ذہن دے اندر گالیاں بیٹھ جان گیاں، بد دعاواں دیو گے اولاد دے دل و دماغ اندر بد دعاواں بیٹھ جان گیاں۔ اس واسطے اللہ دا واسطہ دے کے کہاں گا اپنی اولاد واسطے دعا کریا کرو۔ دعا تسی کرو گے عزتاں عظمتاں اور سوالا عطا کر دے گا۔ اولاد نو نماز دا حکم دیو، 7 سال دی عمر دے اندر نماز دا حکم دیو، 10 سال دی عمر دے اندر سختی کر کے مار کے انہاں نو نماز وال لے کے آؤ، 10 سال دی عمر دے اندر انہاں دے بستر الگ کر دیو۔ اللہ کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔